بالأسباب وغافر الذنب وقابل التوب شديد العقاب رب يسر ولا تؤسر وتمم بالخير اللهم صل على محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في مقام الآخر وما أرسلناك إلا رحمة للعالمين ایک لگنی کچہری حق والی تے جتھے جھوٹھی نہ کوئی اپیل ہو سی تے اوتھے کم نیار سفارشاں دے پاویں موسیٰ تے پاویں خلیل ہو سی تے جو حق والا فیصلہ ہو جاسی او دی مڑ کے نہ پھر اپیل ہو سی تے حفیظ او مقدمہ ہر دانی جدا پاک محمد وکیل ہوئے دکھیاں دا طبیب آیا دکھیاں دا طبیب آیا ہر پاسے تم پہ گئی سونے رب دا حبیب آیا حضرات و حاضرین امت بہترین مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد احباب ذی وقار اللہ تعالی نے دنیا دے انسانہ دی ہدایت واسطے نبیاں اور رسولاں نو اس دنیا اندر مبعوث فرمایا سارے نبی دنیا تے آندے گئے اپنا اپنا پیغام دے کے تے دنیا تو الوداع ہو گئے لیکن تیرا میرا شرف صرف اتنا ہے کہ اللہ تعالیٰ نے جڑا نبی سانو دیتا ہے او دی مثال دا کائنات اندر ہے ہی کوئی یہ تیرا میرا اعزاز ہے ویسے جناب ابراہیم دی شان بڑی ہے جناب موسیٰ دی شان بڑی ہے جناب عیسیٰ دا مقام بڑا ہے جناب خلیم اللہ دا خلیل اللہ دا روح اللہ دا شان مقام بڑا ہے لیکن میرے نبی دے مقام نہ کوئی بھی رل سکیا
میرے پیغمبر دے مقام نہ کوئی نہیں رل سکیا، وہ چاہے نوری ہوے، میں تے انج کیا کرنا اے 7 زمیناں تھلے 7 آسمان تھلے سب تو اتے میرے اللہ دی ذات ہے، تے اللہ تو بعد میرے محبوب دی ذات ہے۔ میرے محبوب جیسا کائنات اندر رب نے ویکھو نا یار، بندہ جیڑی چیز آپ بناوے نا وہ اتے بندے نو مان ہوندا ہے۔ تسی کوئی چیز بناؤ، تواڈے مقابلے تے کمپنی کوئی ہور چیز کڈ دے وہ اچھی ہوے تے تسی کہو گے یار ہو سکتا ہے انہیں محنت زیادہ کیتی ہوے تے اچھی بنائی ہوے۔ بنان والا مالک خود منہ کہہ رہا ہے یار میرے نال وہ چیز چنگی انہیں بنائی ہے۔ حضرات میرے محبوب دی گل آئی، اللہ فرماندے نے میں تے اے دے نالوں سونا کوئی بنایا ہی نہیں، میں ایہو جہا حسین و جمیل تے کوئی بنایا ہی نہیں۔ دنیا تے سارے انسان کنے بنائے نے؟ اللہ تعالیٰ نے بنائے نے۔ اللہ فرماندے نے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، میں سارے انسان سونے بنائے نے لیکن آمنہ دے لال دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ یہ میرے پیغمبر دی شان ہے، یہ میرے پیغمبر دا مقام ہے۔ یار شان نوریاں دی بڑی ہے۔ حضرات میں ایک سادہ جی مثال دے کے اپنی گفتگو نو آگے چلانا۔ اگر تے نبی پاک نور نے تے نور تے پہلے ہی آسمان تے وے، نور پہلے ہی آسمان تے وے تے نبی پاک دی پھر شان کی ہوئی؟ اوے نبی پاک دی شان ہی اے وے کہ نبی پاک بشر ہو کے نوریاں دے نالوں اگے ود گئے۔ یہ نبی پاک دی شان ہے نا۔ ایک رات 7 آسماناں دیاں سیراں، جس خوہ وچ لواب پان وہ خوہ مٹھا، جس جابر دی ہانڈی وچ لب پوے اتوں فوجاں دیاں فوجاں کھانا کھا جائے، کھانا نہ مکے۔ جے کسے بکری دے تھڑاں نو ہتھ لا دین بکری دودھو دودھ ہو جائے۔ یہ میرے پیغمبر دی شان ہے، یہ میرے پیغمبر دے مقام ہے۔ حضرات محترم، میں تساں احباب دے سامنے اج جنہ بابتاں دا ذکر کرنا چاہنا نا بڑا دل لگا کے سننا ہے۔ میں تانوں دسنا ہے میرے محبوب دیاں برکتاں، نبی پاک دیاں برکتاں۔ آپ دے جسم دے ہر اعضاء اندر اللہ نے برکت رکھی ہے۔ ہاتھ ہون، پیر ہوے، زبان ہوے، سر دے وال ہون، آپ دا لب ہوے، آپ دا سینہ ہوے، بے شک نبی دا پسینہ ہوے، اللہ پاک نے دے وچ برکتاں رکھیاں نے۔ 3 چیزاں نہ ویکھو، بندے دا لواب پاک پلیت نہیں، لیکن بندہ لواب تو نفرت کردا ہے۔ جتھے تھوک سٹیا جاوے لوگ تو پرہیز کردے نے۔ ہاسپٹل اندر جاؤ نا، انہیں لکھ کے لایا جی فلاں جگہ پہ تھونک پھینکنا منع ہے۔ کیوں؟ تیرے میرے تھوک اندر بیماریاں نے، میرے محبوب دے تھوک اندر اللہ نے شفاواں رکھیاں۔ تیرے میرے بالاں اندر حالانکہ وال پاک نے لیکن بندہ والاں تو نفرت کردا ہے۔ میرے محبوب دے وال بھی اللہ نے برکت والے بنائے۔ میں اگے جا کے انشاءاللہ بائی سٹیپ کوشش کراں گا محبوب دے زیادہ تو زیادہ اعضاء دی برکات دا ذکر ہوئے تے نالے میں یہ پیغام دیواں گا، یہ میسیج دے کے جاواں گا۔ کوئی اے نہ کہے کہ اسی نبی پاک دی شان نہیں مانتے۔ انشاءاللہ اللہ دی توفیق نال جویں اپنے نبی نو میں منیا ہے کائنات اندر کوئی مان نہیں سکدا۔ میرے اسی اونج منیا ہے جویں نبی پاک دے ابو بکر نے دسیا ہے، اساں اونج منیا ہے جویں نبی پاک دے عمر نے دسیا ہے، جویں قرآن نے دسیا ہے، جویں نبی پاک دے فرمان نے دسیا ہے۔ آؤ میں محبوب دے اعضاء دیاں برکات ذکر کراں، میں اپنے پیغمبر دے جسم دیاں برکتاں ذکر کراں۔ توجہ میری طرف رکھنی ہے تے میں قرآن پڑھاں تے سبحان اللہ کہنا ہے، نبی پاک دی نعت پڑھاں تے اپنی محبت دے اظہار تساں آپ کرنے، غور کرنا، توجہ کرنا۔ مالک کائنات نے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ رب العالمین نے اپنا قرآن پاک اتاریا۔ اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین۔
اللہ رب العالمین فرماندے نے کائنات دے لوگو اساں اپنے نبی نو رحمت کائنات بنا کے بھیجے آئے، اساں اپنے پیغمبر نو رحمت کائنات بنا کے بھیجے آئے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم میں پہلا عرض کر چکے ہیں جناب آدم دی شان بڑی، میں پہلے عرض کر چکے ہیں ابراہیم علیہ السلام دی شان بڑی، میں پہلے عرض کر چکے ہیں جناب موسیٰ کلیم اللہ دیاں شاناں بڑیاں نے، پر کائنات اندر میرے پیغمبر دی شان دا مقابلہ نہیں کوئی کر سکتا۔ اللہ اکبر اللہ۔ سونیا تو نبی پاک نو رحمت بنا کے بھیجے آئے، کنہ واسطے؟ محمدی ٹاؤن اندر بیٹھن والے مسلمانہ واسطے، فیصل آباد والیاں واسطے، لاہور والیاں واسطے، قصور تے پسرور والیاں واسطے۔ فرمایا نہیں وما ارسلناک الا رحمت للعالمین، میں سارے جہان واسطے نبی پاک نو رحمت بنا کے بھیجے آئے۔ اے تو بھی آگے بڑھیے، اللہ تعالیٰ نے سارے جنہ واسطے نبی پاک نو رحمت بنایا ہے۔ اے تو بھی آگے بڑھیے، نبی پاک نو سارے حیوانہ واسطے، سارے جانوراں واسطے اللہ تعالیٰ نے میرے محبوب نو رحمت بنا کے بھیجے آئے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم میرے نبی بھی رحمت، میرے نبی دے ہاتھ بھی رحمت، میرے نبی بھی رحمت، میرے نبی دے پاؤں بھی لوگاں واسطے برکت، میرے نبی بھی رحمت، نبی پاک دی زبان بھی برکت، نبی پاک آپ بھی رحمت، آپ دے جسم دا ایک ایک اعضاء اللہ پاک نے برکتاں دے نال بھیجے آئے۔ نبی پاک جتھے آ جان اللہ پاک برکتاں ہی برکتاں کر دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ قرآن پاک سنیے توجہ دے نال، اللہ فرماندے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ لمعذبہم وہم یستغفرون۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو جدو تک میرا نبی تواڈے اندر موجود ہے اسی انہاں نو عذاب نہیں دیواں گے، جدو تک میرے نبی دا جسم اطہر موجود ہے اسی دنیا اندر عذاب نہیں بھیجاں گے۔ اللہ اکبر اللہ۔ اے یو میرے پیغمبر دے جسم دیاں برکتاں، اے میرے پیغمبر دے مجسم پاک دیاں برکتاں۔ اللہ اکبر اللہ۔ کتھوں لے کے آواں میں اپنے پیر ورگا، کتھوں لے کے آواں میں اپنے مرشد ورگا، کتھوں لے کے آواں میں اپنے ہاتھی ورگا، کتھوں لے کے آواں میں اپنے رہنما ورگا۔ کائنات دے لوگو میرا تے دل کردا اے میں تے 24 گھنٹے اپنے نبی دا ذکر ہی کردا رہواں۔ اللہ اکبر اللہ۔ اے میرے پیغمبر دی شان ہے، اے میرے پیغمبر دا مقام ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے میں اسے کر کے محبت نہ کہنا چاہنا، شان آمینہ دے چان دی سناواں تے دل نو سرور ملدا اے، شان آمینہ دے چان دی سناواں تے دل نو سرور ملدا اے، نعتاں پڑھ پڑھ زندگی نبھاواں تے دل نو سرور ملدا اے۔ رب کی خوب حسین عطا محبوب دا چہرہ والضحیٰ، رب کی حسین خوب عطا محبوب دا چہرہ والضحیٰ، ما زاغ البصر نگاہاں تے دل نو سرور ملدا اے، شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا اے، نعتاں پڑھ پڑھ زندگی نگاہاں
تے دل نو سرور ملدا ہے۔ اللہ اکبر اللہ، آئیے نبی پاک دے جسم دی پہلی برکت سنیے۔ اللہ اکبر اللہ، جناب حضرت سعد حدیث تے راوی نے کہندے میں نہ بیمار ہو گیا بیمار، تے نبی پاک میریاں تیمارداریاں واسطے آئے نے، میرا پتہ کرن واسطے آئے نے۔ حضرات محترم، میرا تے پیغام ہے اپنے ویرانو، میرا میسج ہے اپنے پرامانو، اور نبی دی آمد تے جشن منانے سوکھے نے، نبی دی آمد تے مشن نو اپنانا بڑا اوکھا ہے، نبی دی آمد تے جھنڈیاں تے لیٹا لانیاں، یہ تیری محبت دا اظہار ہے۔ پر میں چاہنا یار جس نبی دے آن دیاں انیاں خوشیاں نے نا، اس نبی دی سنت بھی تے ماننا، جس محبوب دے آن دا اتنا چاہنا، اس نبی دیاں سنتاں تے بھی غور کرنا۔ نبی پاک دا ایک یار بیمار ہو گیا ہے، میرے پیغمبر تیمارداریاں واسطے کر چلے گئے، آج اس نبی نو منن والا او دا امتی کتنے سال ہو گئے نے، سکیاں بہناں بیمار نے، پتہ لین واسطے تیار نہیں ہے، پرا بیمار ہے، پتہ لین واسطے تیار ہی نہیں ہے، عزیزوں اقارب بیمار نے، آندا جی میں کیوں پتہ لواں، او کیڑا میرا پتہ لین آیا سی، او یار انہوں نبی دی سنتی رحم دیو، رواج نہ بناؤ، انہوں میرے پیغمبر دا طریقہ ہی رحم دو، یار نبی دیاں حدیثاں سننا نا، علماء کرام دن رات سنام دینے، تے میرا یار میری کوشش ہوندی ہے کہ نبی پاک دے فرمان سن کے نا انہاں وچوں کچھ سبق بھی لیا کرو، کوئی اپنے پلے چیز بھی پایا کرو۔ اللہ اکبر اللہ، دیکھو نا یار نبی دی آمد دی خوشی سارے انوے، پر میں اس اپنے مسلمان پیر دے نال مخاطب ہاں، میں کہنا یار نبی دی آمد دی خوشی اندر نا، پھر اصل خوشی جے نبی دی آمد دی خوشی اندر ہے، شرابی یہ شراب چھڑ دین، نبی دی آمد دی خوشی اندر ہے، زانی زنا چھڑ دین، نبی دی آمد دی خوشی اندر ہے، بدکار بدکاریاں چھڑ دین، نبی دی آمد دی خوشی اندر ہے، فحاش فحاشیاں چھڑ دین، نبی دی آمد دی خوشی اندر ہے، جوئے باز جوئے چھڑ دین، نبی دی آمد دی خوشی اندر ہے، بہناں دے حق کھان والے حق کھانے چھڑ دین۔ اللہ اکبر اللہ، پتہ لگے نبی دی سیرت اندروں، میرے پیغمبر بیماراں دیاں تیمارداریاں کرن والے، میرے پیغمبر دکھیاں دے دکھ وڈان والے، میرے پیغمبر مریضاں دی عیادت کرن والے، اج جائیں تے جا کے سوچی نا کہ میرے خاندان اندر کتنے بیمار پینے، جنہ دا عرصہ ہو گیا ہے میں کدی فون کر کے بھی حال نہیں پوچھے۔ اللہ اکبر اللہ، جناب سعد فرماندے نے نبی پاک میرے کولنا تیمارداری واسطے آئے، تے دوپہر دا وقت تے دھوپ لگی ہوئی ہے، گرمیاں دا موسم ہے، تے نبی پاک نے میرے کول کلولا فرمایا ہے، میرے کول سٹے کیتا ہے، میرے کول آرام کیتا ہے۔ واہ صحابہ میں قربان جاواں تواڈے تو، اج لوگ فخر کر دینے کہ یار میرے کول ایم این اے رک گیا ہے، لوگ فخر کر دینے میرے کو ایم پی اے رک گیا ہے، لوگ فخر کر دینے میرے کو محلے دا کونسلر رک دائے، یار اسی فخر کر دیا کہ میرے کو علماء روک دینے، میرے کو قاری بنیامین صاحب روک دینے، میرے کو پروفیسر عبدالرزاق ساجد صاحب روک دینے، علماء خطبہ روک دینے، میں فخر کرنا یار میری محبت دا اظہار ہے کہ علماء میرے کلا کے رحم دینے۔ اے پچھلے دن اندر اسی چنیوٹ ایک پروگرام تے کٹھے ہوئے تے بیٹھ کے کھانا کھان لگے نا، تے بابا جی کہندا یار قاری صاحب میری گل سنے اب دے، جس جگہ تے بہ کے تسی کھانا پہ کھاندے ہو نا، اس جگہ تے بہ کے علامہ شہید بھی کھانا کھایا کر دے سن، لوگ فخر کر دینے میرے کو علامہ شہید رکے نے، میں قربان جاواں صحابہ تواڈے کو رک دائے، تے امام الانبیاء رک دائے تواڈے کو رک دائے، خطیب الانبیاء رک دائے تواڈے کو رک دائے، رحمت کائنات رک دائے۔
नबी पाक फरमाते ने जनाबे साद कहते ने नबी पाक मेरे कोल कलूला फरमाया ते मौसम ठंडा होया ना एवें जिहड़ी धुप टली है ते मैं अपना सुस्त जिहा घोड़ा लैके आ गया। ये वो घोड़ा है जिहड़ा लाचार जिहा घोड़ा है, सही तरीके दे नाल चलदा भी नहीं है। अल्लाह अकबर अल्लाह। जनाबे साद फरमाते ने मैं घोड़ा लैके आया, इहदे उत्ते कपड़ा पाया है ते नबी पाक नूं ऊपर बिठा दिता है। कहते मैं दिल अंदर सोच रहा वां कि मैं अपने बेटे नूं ना नाल भेज दियां नबी पाक दे। नबी पाक नूं छड्ड के नबी पाक नूं छड्ड के ते घोड़ा वापस ले आएगा। ते नबी पाक फरमान लगे साद गल सुन मेरी, अगर तू किसे नूं मेरे नाल भेजना है ना ते ओ बंदा भेज, ओ बंदा भेज ते ओ जेड़ा भी तू भेजेगा ना वो सवारी ते मेरे तो अगे बैठेगा, क्योंकि जेड़ा सवारी दा मालक है ना वो हमेशा अगे बैठया करदा है। जनाबे साद कहंदे मैं दिल अंदर सोचिया साद ये काम ना करी, नबी तो अगे ना बिठाई किसे नूं। अल्लाह अकबर अल्लाह। आइए हजरात ते मोहतरम कहते मैं जनाबे साद फरमाते ने मैं क्या सोने तुसी चले जाओ, जदों टाइम लगेगा घोड़ा वापस कर दिया जे, घोड़ा वापस कर दिया जे। कहते नबी पाक दे जिस्म उत्ते लगा है, आपने बैठ के सफर किया है ते जदों घोड़ा वापस आया ये जेड़ा घोड़ा सही तरह चलदा ही नहीं, एक घोड़ा जेड़ा लाचार जिहा है। कहते मेरे महबूब दे जिस्म दी अल्लाह ने इतनी बरकत रखी है, एक घोड़ा इंज भजदा है इहदे नाल कोई होर रल ही नहीं सकिया। ओए मेरे पैगंबर दे जिस्म दियां बरकताई अल्लाह अकबर अल्लाह। ओए किस महबूब दे जिस्म दियां बरकतां ओ जिदा पसीना भी मुश्के गुलाबे, हाय हाय तेरे मेरे पसीने अंदर बीमारियां, मेरे पैगंबर दे सीने अंदर पसीने अंदर अल्लाह ने शिफावां रखियां ने। अल्लाह अकबर अल्लाह। हजरत उम्मे सलाम फरमांदियां ने नबी पाक ना मेरे को आए ते आराम कीता है, गर्मी दा मौसम है ते आप दे सियाप दे मथे मुबारक दे ना सीन पसीना आना शुरू हो जाता है। कहते मैं एक डब्बी फड़ी है, डब्बी ओदे विच ना पसीना जमा करना शुरू कर लिया है ते नबी पाक दी अख खुल गई। आका फरमाते ने उम्मे सुलैम की पई कर दी है, कहती सोने मैं तुहाडा पसीना जमा कर रही हाँ इस करके कि मैनू खुशबू दे विच मिला लवांगी। अल्लाह अकबर अल्लाह। वो नबी दियां अजमतां ते एक साइड ते, मेरे पैगंबर दियां रिफातां ते एक साइड ते, मेरे पैगंबर दे ते पसीने दा ही जवाब कोई नहीं। अल्लाह अकबर अल्लाह। इस करके ते मैं कहना जवाब नहीं हुजूर दा जवाब रहन दे, जवाब नहीं हुजूर दा जवाब रहन दे, ला जवाब नू तुला जवाब रहन दे, जवाब नहीं हुजूर दा जवाब रहन दे, ला जवाब नू तुला जवाब रहन दे। तवज्जो करियो तवज्जो। नगीने दी बात ना करीने दी बात कर, ओ जल्लिया हुजूर दे पसीने दी बात कर, ओ जल्लिया हुजूर दे पसीने दी बात कर। परां छड़ जिक्रे गुलाब रहन दे, परां छड़ जिक्रे गुलाब रहन दे, जवाब नहीं हुजूर दा जवाब रहन दे। अल्लाह अकबर अल्लाह। आइए मैं
نبی پاک دے جسم اطہر دی ایک برکت دا ذکر کر چکے ہاں میں اپنے محبوب دے والاں دی برکت دا ذکر کراں اللہ اکبر اللہ جنگ یرموک دا موقع ہے اللہ دی توفیق و فضل دے نال میں جنیاں روایتاں بیان کراں میں انشاءاللہ ذمہ دار ہاں نبی پاک دیاں حدیثاں دا او میری دعوت اللہ دا قرآن ہے یا میرے محبوب دا سچا فرمان ہے اللہ اکبر اللہ حضرت خالد بن ولید نال جنگ یرموک دا موقع ہے تے کافراں دے نال لڑدیاں اللہ دے دشمناں دے نال لڑدیاں آپ دی کیپ آپ دی ٹوپی مبارک نہ کتے ڈگ جاندی ہے صحابہ کرام کہندے نے اسی جناب خالد بن ولید دے منہ وال ویکھدے ہاں انج لگدا ہے جویں خالد بن ولید پریشان نے اللہ اکبر اللہ تے صحابہ نے پوچھ لیا خالد جی کی گل پریشان لگ دے ہو غم زدہ لگ دے ہو کہن لگے بیلیو جے پوچھ دیو نہ پھر سن لو میری نہ ٹوپی گم ہو گئی ہے میری کیپ گم ہو گئی ہے میں اس کر کے غم زدہ پہ پریشان اللہ اکبر اللہ تے نبی پاک دے صحابہ نہ ٹوپیاں لبن لگ گئے کیونکہ یار دا غم خار ہوندا ہے یار دا ہمدرد ہوندا ہے اج تے یاراں والا حال نہیں ہے اتوں نال تے وچوں گلاں توکن والے اتوں نال تے وچوں منافقتاں کرن والے او یہ یار نے میرے نبی دے اے یار نے میرے پیغمبر دے اے یار نے میرے محبوب دے اللہ اکبر اللہ تے لبدیاں نا ایک پرانی جی ٹوپی ملی ہے پھٹی تے پرانی جی ٹوپی اینا لے آ کے جناب خالد بن ولید نو پیش کی تھی لو خالد جی اے ٹوپی لے لو پر گل سنو نا کہ تیسے پھٹی پرانی ٹوپی دا کر کے تسی اتنا پریشان سی اس ٹوپی دا کر کے اتنا غم زدہ سی جناب خالد فرمان دینے صحابہ تو ہمیں اس ٹوپی دی قیمت دا نہیں پتا میں ایک موقع تے نبی پاک دے نال موجود سی نبی پاک نے نہ اپنے وال کٹائے نے حجامت کروان واسطے تے لوگ نہ نبی دے وال برکت دے طور تے لے کے جا رہے نے نبی پاک دے وال نہ برکت دے طور تے لے کے اللہ اکبر کبیرہ تے جا رہے نے تے میں تھوڑے جے وال پھڑ کے نہ اپنی ٹوپی اندر رکھ کے سی لینے تے کہندے نے مینوں اس نبی دے والا دی اینی برکت ہے میں ٹوپی جتھے پا کے گیا ماں نبی دے والا دی برکت دی وجہ تو اللہ نے میری کانڈ نہیں لگن دیتی اوہ نبی دے والا اندر بھی برکتاں نے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے وال بھی برکت والے میرے نبی دے جسم دا ایک اعضا برکتاں والا اللہ اکبر اللہ محبت نال کون میرا نبی ہے سب نبیاں چوں ود رتبہ حسنین دے نانے دا سب نبیاں چوں ود رتبہ حسنین دے نانے دا ثانی نہ کوئی ملیا حسنین دے نانے دا سب نبیاں چوں ود رتبہ حسنین دے نانے دا او جدوں کھول کے ویکھیا میں قرآن دے پارے انو او جدوں کھول کے ویکھیا میں قرآن دے پارے انو آندہ نظر چہرہ حسنین دے نانے دا سب نبیاں چوں ود رتبہ حسنین دے نانے دا اللہ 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 پوچھ عرب تے پتھرانوں آندہ سی مزہ کتنا پوچھ عرب تے پتھرانوں آمدہ سی مزہ کتنا چوم دے سی جدوں تلوار حسنین دے نانے دا سب نبیاں چوں ود رتبہ حسنین دے نانے دا اے عرض میرے
مولا سامان دا پتا کوئی نہیں، اے عرض میرے مولا سامان دا پتا کوئی نہیں، ایک بار دکھا روزہ حسنین دے نانے دا، ایک بار دکھا روزہ حسنین دے نانے دا، سب نبیاں چوں ود رتبہ حسنین دے نانے دا۔ اللہ اکبر اللہ، کون میرے پیغمبر، میں نبی پاک دے جسم دی برکت دا ذکر کر چکے ہاں، میں نبی پاک دے اللہ اپنے والاں دی برکت دا ذکر کر چکے ہاں، میں اپنے محبوب دے ہتھاں دا ذکر کراں۔ اللہ اکبر اللہ، میں اپنے محبوب دے ہتھاں دی برکات دا ذکر کراں۔ اللہ اکبر اللہ، اور مینوں وقت اجازت دے وے میں ساری رات نبی دی شان اندر ناتا پڑھا، نہ ناتا مکن نہ باتا مکن، ایڈا سونا میرا پیغمبر ہے۔ اللہ اکبر اللہ، جتھے پیر لاوے اللہ برکتاں ہی برکتاں کر دوے، جتھے قدم لاوے اللہ اجڑیاں زمیناں نو آباد کر دوے۔ اللہ اکبر اللہ، نبی پاک دے ہتھاں دی برکت تیرے سامنے ذکر کرا۔ حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ نا احد دی جنگ اندر شریک ہون واسطے نام آپ تیاری کر رہے نے، تے اپنے آپ دے ہاتھ اندر نہ کمانے، تے تیاری کردیاں نہ کمان چھٹی ہے، تے اس نبی دے صحابی قتادہ دے اکھ تے لگ گئی ہے، اتنی لگی ہے کہ اکھ دا ڈل ہی باہر آ گیا ہے۔ حضرات محترم، میں اتھے بھی ایک پیغام دینا چاہنا، نبی دے یاراں تے تبرہ کرنا سوکھا ہے، نبی دے یاراں تے پھونکنا سوکھا ہے، نبی دے یاراں تے زبان درازیاں کرنیاں سوکھیاں نے، میرے پیغمبر دے صحابہ ورگا کردار بھی لے کے آنا، میرے نبی دے صحابہ ورگیاں ایمانی قوتاں بھی تے لے کے آنا۔ جناب قتادہ دے ڈیلے تے لگے آئے تے آپ دا ڈیلا ناک تو باہر آ گیا ہے، انج نہ رخساراں تے لٹک رہے آئے۔ بعض لوگ کہندے نے یار اکھ دا ڈیلا کٹ دئیے۔ اللہ اکبر اللہ، جناب قتادہ فرماندے نے چلدیاں نہ خبراں نبی پاک دے کول پہنچ گئیاں، سونےاں تہاڈا بیلی کتا قتادہ دے نال اکھ تے جڑا نیزہ لگ گیا ہے۔ نبی پاک فرماندے نے لیاؤ کتھے وے قتادہ، اوے پیر ہووے تینج دا، مرشد ہووے تینج دا، راہبر ہووے تینج دا، رہنما ہووے تینج دا، مقتدا ہووے تینج دا، جنوں اپنے پیر اپنے مریداں دا فکر ہووے۔ اج دے پیراں طرح نہیں، آپ بکرے کھاؤ، آپ چھترے کھاؤ، آپ طرح طرح دیاں ڈشاں کھاؤ تے اپنے مریداں نو دال تے سار دیو۔ ایہو جہا نبی کتوں میں اپنے پیر ورگا لے کے آواں، کتوں میں اپنے مرشد ورگا لے کے آواں؟ ہائے اللہ میں قربان جاواں، دل کر دے سونیا تو سامنے ہوویں میں اپنے جسم دا انگ انگ کٹوا لاں تیری محبت اندر۔ اللہ اکبر اللہ، اتنا مرشد میرا سونا ہے۔ اللہ اکبر اللہ، نبی پاک فرماندے نے لے کے آؤ قتادہ نو، تے جناب قتادہ تشریف لے آئے نے، جنا اکھ دا ڈیلا لمکدا پیا رخسار دے نال، نبی پاک نے اپنے ہاتھ مبارک دے نال ایک ڈیلا پھڑ کے جناب قتادہ دی اکھ اندر رکھے آئے، تے نبی پاک فرماندے نے قتادہ کھول اکھ کھول اکھ۔ جناب قتادہ فرماندے نے لوگو مینوں تے انہاں اس اکھ چوں پہلا نظر نہیں سی ہوندا جنہ محبوب دے ہتھاں دی برکت نال ہن نظر آ رہا ہے۔ اور میرے نبی دے ہتھاں دیاں برکتاں، اللہ اکبر اللہ، کتھوں لے کے آواں میں اپنے پیر ورگا، کتھوں لے کے آواں میں اپنے ہاتھی تے مرشد ورگا۔ اللہ اکبر اللہ، حضرت انس حدیث دے راوی نے کہندے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز اثر دا وقت ہے، امتیا تو جس نبی دا مرید ہے نا او نبی پکا نمازی سی، او نبی تے نماز نو ترک نہیں سی کردا،
اج اس نبی دا نام لے کے جلوساں اندر جا کے زور بھی ترک ہو رہی ہے، اج اس نبی دا نام لے کے اس نبی دی محبت لے کے ظہر بھی قضا ہو رہی ہے، عصر بھی قضا ہو رہی ہے، مغرب بھی قضا ہو رہی ہے، عشاء ٹائم آ کے تے بستریاں تے لیٹ جاندے نے۔ یار میں پیغام محبت لے کے آیا، میں پیغام عقیدت لے کے آیا، میں کسے دا دل نہیں دکھانا چاہتا، پر میں اپنا پیغام تے تیرے سامنے رکھ سکدا نا۔ اج جنہ نے سارا دن نبی دی محبت اندر پھر کے کٹے آئے نا، یار رات ہووے نا تے اپنے بستر تے لیٹے نا تے اپنے گریبان اندر پا کے وے اپنے گریبان اندر اپنی اکھاں پا کے سوچی کہ میری عمر 30 سال ہو گئی ہے، میں 30 سال اندر جس نبی دا جشن منایا ہے، اس نبی دیاں سنتاں کنیاں اپنائیاں نے، اس نبی دے کنا آنکھیں لگے آئے، اے جیڑی کام نے کرنے سوکھے نے، نبی دیاں سنتاں اپنانیاں اوکھیاں نے۔ اللہ اکبر اللہ۔ جناب انس کہندے نے پانی تھوڑا جہا برتن اندر ہے، اللہ اکبر اللہ، تے نماز عصر دا ٹائم ہے، انج نبی نے اپنا ہاتھ وچ پایا ہے تے انگلاں چو چشمے جاری ہو گئے، تے اتنے چشمے جاری ہوئے کہ پانی جڑا برتن اندر تھوڑا جہا سی، نبی دے ہاتھ دی برکت دے نال 1400 صحابہ نے وضو بھی کر لیا تے پانی بھی پی لے آئے۔ او میرے پیغمبر دے ہاتھ دیاں برکتاں، میں قربان جاواں میرے نبی دا ہاتھ کتنا سونا ہے۔ اللہ فرماندے نے ما رمیتا اذ رمیتا، سونے آئے تیرا ہاتھ نہیں اے میرا ہاتھ ہے، اے صرف نبی پاک دی عزت نو بلند کرن واسطے، نبی دی شان نو بلند کرن واسطے، میرے پیغمبر دے مقام نو بلند کرن واسطے۔ اللہ اکبر اللہ۔ اوے کدھر بھی نئی مثالاں مدنی دی شان دیاں، تماں وچ جگ دے پیاں اس دے انعام دیاں، عادل عدیل آیا، مرسل جمیل آیا، رحمت دانیل آیا، اندھیرے کافور ہوئے، ذرے کوہ دور ہوئے، رستے پر نور ہوئے، دیواں میں کمیں مثالا اس سونی سرکار دیاں، کدھرے بھی نئی مثالا مدنی دی۔ یار میں تہاڈے کوئی امداد نہیں مانگ رہا، داد تے دیو نا۔ کدھرے بھی نئی مثالا مدنی دی شان دیاں، اوے پیران دا پیر سونا، بے شک نذیر سونا، سونا بشیر سونا، سب تو اخیر سونا، خیر الانام مدنی، اچا مقام مدنی، کوثر دا جام مدنی، مرشد امام مدنی، دیواں میں کیویں مثالا اس اپنے پیغمبر دیاں، کدھرے بھی نئی مثالا مدنی دی شان دیاں۔ نبی پاک دی عظمت دا ذکر ہویا ہے، میں انہاں نال لگدیاں صحابہ دی بھی گل کر لئیے۔ اللہ اللہ اللہ۔ ساتھی صدیق ہووے، نبی پاک دے ابو بکر دی گل ہے، ذرا محبت نہ ایک واری پھر کو، ساتھی صدیق ہووے، ہمدم رفیق ہووے، عرشوں تصدیق ہووے، آقا مراد منگی سونے تے خوب چندی، ملیا فاروق سنگی، حیدر دی تیز ننگی، شانہ بلند ہویاں، شانہ بلند ہویاں، حیدر عثمان دیاں، کدھرے بھی نئی مثالا مدنی دی شان دیاں، تماں وچ جگ دے پیاں اس دے ہی۔ کیوں جی میرے پیغمبر دی شان دا کوئی ہے؟ کہندے جی بھابی نبی پاک دی شان نہیں بیان کر دے،
یار مینوں دسو میں جنیاں حدیثاں بیان کیتیاں نے نبی پاک دی شان نہیں؟ اس تو ود کے کی شان ہو سکتی ہے کہ میں اپنے محبوب دے جسم دے ایک اعضاء دا ذکر کراں؟ اوے میرا کمال نہیں، میں کہنا میری خوش قسمتی۔ میں اپنے وہ کہا سی نا چڑیاں نوں انہوں نے بھی تو ایک ایک بوند پانی دی لیا کے پا رہی ہے کہڑا اگ بجھ جانی ہے؟ انہیں کہا میں اگ کدوں بجھا رہی ہوں، میں تو انہاں بندے دے نام لکھوا رہی ہوں جنہ تے اللہ راضی ہونا ہے۔ وہ میں اپنے نبی دی شان جنی مرضی بیان کراں، نبی دی شان بلندی ہے، میں کراں نہ کراں، یہ تے میری قسمت ہے، اللہ نے میرے حصے نبی پاک دی شان رکھی ہے۔ یہ نبی پاک یار یہ اعزاز ہے میرا۔ کل کوئی یہ نہ کہے نبی دی عظمت دا ذکر نہیں ہویا 12 ربیع الاول گزر گئی۔ اور میں نبی دی عظمت دا ذکر ضرور کرنا، پر کرنا انہاں جی میں نبی دے ابو بکر نے کیتا ہے، جی میں اللہ نے قرآن اندر یار مینوں میں اگے کیا ہے کہ بندے نے جیڑی چیز آپ بنائی ہوئے نا وہ مان ہوندا ہے۔ کیوں حضرت؟ جیڑی چیز آپ بنائی ہوئے بندے نوں وہ مان ہوندا ہے۔ میں ایک کمپنی دا بندہ ایک چیز بناوے نا، کل نوں کوئی نویں کمپنی اٹھ کے وہ مقابلے تے چیز تیار کر دے، چیز چنگی ہوندی ہے تو وہ بندہ جڑا جنہیں پہلی بنائی نا وہ بھی مان جاندا ہے دلوں کہ چیز چنگی ہے، تو وہ دلوں اقرار بھی کر لینا کہ یار انہیں چیز چنگی بنا لی ہونی ہے۔ تو اللہ فرماندے نے میں تے اپنے محبوب نالوں سونا کوئی بنایا ہی نہیں ہے۔ کیوں جی؟ نبی پاک ورگا میں کوئی بنایا ہی نہیں، کسے ماں نے ایسا جایا ہی نہیں ہے، تو میں اس پیغمبر تو اپنیاں جوانیاں نہ وار دیاں۔ حضرات میرے اج دا ایک پیغام بھی ہے کہ یار جس نبی دے نام تے اے عیداں ملاندے ہو نا اس نبی دیاں سنتاں تے بھی غور کریا۔ کلی عقیدت کام نہیں آنی جی عقیدہ نبی والا نہ ہویا۔ آئیے حضرات محترم، میں نبی پاک دے والاں دا ذکر کیتا، میں نبی پاک دے جسم دا ذکر کیتا، میں نبی پاک دے ہتھاں دا ذکر کیتا ہے۔ آؤ ذرا میں نبی پاک دے لب مبارک دا ذکر کراں۔ اللہ اکبر، اللہ کتنا سونا میرا نبی ہے، میں قربان جاواں۔ میرے نبی دے لب اندر بھی اللہ تعالیٰ نے برکتاں ہی برکتاں رکھیاں نے۔ جس ہانڈی وچ نبی دا لب پہ جائے اوتھوں 1400 صحابہ کھا جان، نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن۔ اے میرے پیغمبر دے لواب دیاں برکتاں نے۔ آئیے حضرات محترم، میں گل مکان والا آ رہا ہوں، ادھر توجہ کرو میرے والے۔ ایک بیان اجے عشاء تو بعد ہور کرنا ہے تے آؤ میں گل مکان والا آ رہا۔ نبی پاک دی عظمت دا ذکر ہے۔ نبی جنگ خیبر دے موقع تے نا نبی پاک علیہ السلام فرماندے نے صحابہ میں صبح جھنڈا انہوں دیاں گا جن دے میں صبح نو جھنڈا او دے ہاتھ اندر پکڑا مانگا جدے نال اللہ تے او دا رسول محبت کردہ ہے۔ حضرات محترم، ہر صحابی دے دل اندر یہ خیال ہے کہ میرے نال اللہ سب تو زیادہ محبت کردہ ہے اور اللہ صحابہ نال محبت کردہ جے۔ ایک گل کنفرم جے، چلو نبی پاک دے یاران دی گل ہے میں بھی کر دے آئے۔ نبی دے پیارے نالے رب دے پیارے، جنت صحابہ دیتے جنتی او سارے۔ نبی دے پیارے نالے رب دے پیارے، جنت صحابہ دیتے جنتی او سارے۔ پڑھ کھول قرآن دے ورکے انو قرآن گواہی دے رہے آئے۔ امی عائشہ تے بہتان لگے رحمان صفائی دے رہے آئے۔ جنہ دے گواہر قرآن دے سپارے، جنت صحابہ دیتے جنتی او سارے۔ نبی پاک دے بلال دا ذکر ہون لگا ذرا بہادرہ طرح، اور نہیں ڈولیاں تپ دیاں کولیاں تے ایمان بلال حبشی دا، نہیں ڈولیا اور نہیں ڈولیا تپ دیاں کولیاں تے ایمان بلال حبشی دا، وچ جنت آہٹ قدمان دی اے شان بلال حبشی دا۔ اور جنتاں چ جا کے ویکھے
آقا نے نظارے جنت صحابہ دیتے جنتی او سارے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے میں صبح چنڈا انہوں دیاں گا جن نال اللہ اور اس دا رسول محبت کردا ہے حضرات محترم اللہ دا رسول اور اللہ نبی دے سارے یاراں نال محبت کردے نے پر میں قربان جاواں قسمت جاگ گئی میرے علی دی مقدر جاگ گئے میرے علی دے اے از کہندے جی علی دا ذکر نہیں کردے او میرا پیر علی ہے میرا مرشد علی ہے میرا امام علی ہے میرا مقتدا علی ہے میں علی نو ماننا جی میں قرآن نے دسیا ہے میں علی نو ماننا جی میں نبی دے فرما اوے میں علی دا نام سوٹے لا کے نہیں لیندا میں علی دا نام وضو کر کے لینا وا میں نبی دا علی دا نام مسجد آ کے لینا وا تیری میری محبت اپنی اپنی جگہ ہے تو علی دا نام لمے شراباں پی کے تو علی دا نام لے میں لینا ہے جھوٹیاں طرح میں علی دا نام لینا ہے ادب دے نال میرا سونا حضرت علی ہے اللہ اکبر اللہ کیوں نہ ہو جائے علی اوے علی ورگا زمانے تے کوئی شیر وخا مینو علی ورگا زمانے تے کوئی شیر وخا مینو جنوں آکھے اسد اللہ کوئی دلیر وخا مینو علی ورگا زمان خیبر دا میدان ہووے علی ورگا جوان ہووے لگے مرحب دے قتل اندر کوئی دیر وخا مینو علی ورگا جناب علی نو نبی پاک صبح ہوئے نا آقا فرماندے نے آنا علی انتا علی علی کتھے وے کہنے لگے سونیا علی دیاں تے اکھان درد کر رہیاں نے علی پاک دے اکھان درد کر رہیاں نے حضرات محترم جدے جسم دے عذاب درد کرن جنوں آپ مشکل آمن او مشکل کشان نہیں ہوندا اے میرے علی دا کیتا جے اے میرے علی دا پیغام ہے اے میرے علی دی محبت ہے اے میرے علی دی عقیدت ہے اللہ اکبر اللہ آقا فرماندے نے علی کتے وے سونیا علی دے تے علی دیاں تے اکھاں تے پیڑے اکھاں درد دے آقا فرماندے نے لے کے آؤ علی نو آئے ہائے میرے نبی دا جگری یار علی ہے آقا فرماندے نے لے آؤ علی نو صحابہ کرام نے علی نو بلایا ہے رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے اپنا لب کڑ کے علی دیاں اکھاں تے لایا ہے جناب علی فرماندے نے مینوں انج لگدا ہے کہ جی میں مینوں کدی اکھاں نو درد ہوئی نہیں ہے میرے پیغمبر دے لب دیاں برکتاں اوے لب لگیاں پیڑاں مکیاں نے جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے پر گئیاں مشکاں سکیاں نے بھکھاں نکلیاں نے لشکیر دیاں واشانہ بدرے منیر دیاں اوے او دی جتی اتوں میں پگوارا میرا کیتا او دی جتی اتوں میں پگوارا خالی پگ نہیں میں سارا ہی جگوارا نہیں ریساں شیمان دے ویر دیاں واشانہ بدرے منیر دیاں کنیاں شانہ اللہ دا قرآن کہہ رہے آئے بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى آئیے میں آخری باتاں دی طرف آنا چاہنا ہے نبی پاک دے قدمہ دی برکت دا ذکر کر کے تے میرا سلام ہے میرے پیغمبر نے جتھے قدم لائے نے اللہ نے اتھے بھی برکتیں کر دیتیاں نے میں یار تینوں ایک نشاندہی کرنا چاہنا ہے نبی پاک تو پہلا اماں حلیمہ کہندیاں نے میرے گھر اندر کھان نو کچھ نہیں سی ہوندا میرے نبی دے قدم اماں حلیمہ دے گھر اندر لگے نے اللہ نے برکتیں برکتاں نازل کر دیتیاں اللہ اکبر اللہ
مکے اندر بارش نہیں ہو رہی، لوگ کٹھے ہو کے نہ حضرت ابو طالب دے کول آئے یا غالباً حضرت عبد المطلب دے کول آئے، کہنے لگے یار چلو نہ کٹھے ہو کے دعا کریے اللہ بارشاں نازل فرما دے۔ میرے نبی دے مکے اندر قدم لگے نے، آقا نے ہاتھ چوک کے دعا کیتیاں نے، اللہ پاک نے بارشاں نازل فرما دیتیاں نے۔ اے میرے پیغمبر دے قدمہ دی برکت ہے۔ آخری روایت میرا سلام ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دینا والد گرامی جناب عبداللہ نہ جنگ احد اندر شہید ہو گئے، آپ دیاں 6 بیٹیاں سن، جناب جابر فرماندے نے ابا جی تے دنیا تو چلے گئے شہید ہو گئے تے 6 بچیاں سن تے میں کلا پر آسا تے قرضہ سی ساڑھے اتے کافی، یار مل کے دعا کر لئیے اللہ سارے مقروضاں دے قرضیاں دا بندوبست کر دوے۔ یار جدو بندہ مقروض ہوندا نا رات دیاں نینداں بندے دیاں حرام ہو جاندیاں نے، پھر لوگ جدو قرضے دا تانا مار دینے، جدو قرضے دا مینا مار دینا، پھر بندے تے دل تے جو گزر دیاں نے وہ ہی جاندہ ہے دوجہ بندہ دی جاندہ، کہندے میں نہ انہاں دے کول یہودیاں دے کول گیا ہے جنہاں دا قرضہ دینا ہے، میں انہاں نو کیا یار مہربانی تھوڑی جی مہلت دے دیو میں تہاڈا قرضہ تانوں واپس کر دیاں گا، نہ کسے بھی مہلت نہیں دیتی تے بار بار نہ تنگ کر دینے آ کے جابر دے ساڈا قرضہ سی قرضہ لین آئے ہم تے جناب جابر نبی پاک دے کول چلے گئے، کہندے سونے یہودیاں دا میں قرضہ دینا ہے، اللہ اکبر اللہ تے او نہ مینوں تنگ کر دینے، تسی آؤ نہ میرے نال کی پتا تہاڈا کہنا مل لین تے تھوڑی جی مہلت دے دین۔ نبی پاک فرماندے نے چل جے میرے جان نہ تیرا مسئلہ حل ہو جائے تے پھر کیڑی گل ہے، حضرات محترم تیرے بھی در تے کوئی ایسا ضرورت مند آ جائے نا تیرے فون کرن نالوں دا کام ہو جائے، تیرے جان نالوں دا کام ہو جائے، ایویں زدہ نہ پٹیا کر، ایویں اچارے نو دکھاں داگے ماری پریشان نہ کریا کر۔ میرے پیغمبر دی سیرت جو لے جانج دا سبق ہے کہ اگر تیرے گھر کوئی دکھی آوے نا اللہ نے استطاعت دیتی ہے تو او دا کام کر سکنا ہے نا، پھر نخرے نہ کریا کر، آخر چوری صاحب گھر نہیں ہے صبح آئی زور ٹائم آئی اثر ٹائم آئی مغرب ٹائم آئی عشاء ٹائم آئی، انج نہ کریا کر سونے جے اللہ تعالیٰ نے تینوں ایک قوت بیانی دیتی ہے نا کہ تیری قوت دے نال اس غریب دا کام ہو جائے، ایویں پہ ڈرامے بازیاں نہ کریا کر، او دے نال چلے جیا کر۔ اب ویکھ میرا پیر جا رہے اپنے یار دے نال، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک حضرت جابر دے نال گئے نے تے یہودی دے کول گئے نے، جا کے انہوں کہندے نے یار جابر بن حضرت جابر دا ایک باغ پھلاں دا تو او لے لا تے قرضہ معاف کر دے، کہندا نہیں مینوں قرضہ چاہیدا ہے، انہیں نبی پاک نو بھی نہ کر دیتی ہے۔ نبی پاک نہ مڑ کے پہ واپس جاندے نے، جابر چل تیرے باغ اندر چلیے، اللہ اکبر اللہ کہ نبی پاک نے جا کے نہ قدم مبارک لائے نے جناب جابر دے باغ اندر، اللہ اکبر اللہ تے جناب جابر نو فرمان دینے سونے جابر جی انج کرو اے کھجوراں توڑ کے نا علیحدہ ٹیریاں لا دیو، اے اجوائے اے فلائیں جناب جابر نے نا 3 قسم دیاں کھجوراں توڑیاں تے توڑ کے نا ٹیر لا دیتے۔ نبی پاک نے ہاتھ چوک کے برکت کی دعا کی تھی تے جناب جابر نو کہندے نے جا جابر جڑے تینوں قرضیاں تو تنگ کر دے سن اج لے کے آ انہاں نو تے انہاں دے قرضے دئی جا انہاں نو۔ جناب جابر کہندے نے لوگو 99 من تقریباً میرا قرضہ سی، سارے قرضہ لے گئے، انج لگدا سی نبی دے قدم مبارک دی برکتاں نال سارے قرضہ لے گئے، مینوں انج لگدا سی کھجوراں ہجے بھی ہونیاں ہی نے۔ اللہ اکبر اللہ نبی دے قدماں دی برکتاں نے۔ آؤ نبی پاک دی لوری سناواں، دائی حلیمہ دی تے گل ختم کریے۔ آکھے حلیمہ میں دس دی پیاں
گر آیا سونا تے میں وسدی پیاں آکھے حلیمہ میں دسدی پیاں گر آیا سونا تے میں وسدی پیاں۔ نبی پاک دی آمد تو پہلا دے حالات بیان کر رہے ہیں، کہندے ہر رات میری بکھی سو کے ننگ دی، ہر رات کمر رو رو کے ننگ دی، میرا عربی آیا ہے تے میرا عربی آیا ہے تے میں وسدی پیاں گھر آیا سونا تے میں ہسدی پیاں، میرا عربی سونا جدو بار جاوے ایک پل نہ پیچھے مینو چین آوے، سونا جلدی آ جا میں ترس دی پیاں آکھے حلیمہ میں دس دی پیاں۔ اللہ دا قرآن نبی پاک دی شان فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ یار زندہ صحبت باقی، زندگی رہی ملاقات باقی، انشاءاللہ اللہ تعالیٰ نے دوبارہ موقع دیتا ہے، انشاءاللہ نبی پاک دے جسم دے بڑے سارے اذان ہیں جنہاں دیاں برکتاں رہندیاں، انشاءاللہ وہ پھر ذکر کرانگے۔ اللہ جو سنیا سنایا سمجھ کے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔